فرمایا کہ جداں رات جمعہ رات بھی آندی ہے اولاد دے عمل جہو جے بھی ہون اچھے یا برے اماں تے ابے دی قبر دے او عمل پیش کیتے جداں اماں تے ابے دی قبر دے اعمال پیش تھی ونجن اولاد دے عمل ہون چنگے تے روح خوش تھی ویندی ہے اگر اولاد دے عمل ہون برے تے روح تڑپدی ہے پریشان تھیندی ہے کہ آدھی اللہ انہاں ڈان دے نالوں تے ہک چری تہویا تے کم دا بن کو رہا خواجہ حسن بصری رحمۃ اللہ تعالی علیہ آپ بیٹھے تھے اپنے مریدین دے حلقے دے اندر تے ایویں اچانک آپ نے مراقبہ کیتا کپڑا منہ تے پایا جسم کو ڈھکیا ڈھک کے کچھ لمحے بعد وہ کپڑا جناب حضرت خواجہ حسن بصری رحمۃ اللہ علیہ نے ملایا کہ آپ دے اکھاں وچوں ہنجو پہ روندے بیٹھے ہیں مریداں نے عرض کی سونا ہونے تاری طبیعت کے اندر خوش طبی حالت ہے ہن تساں کیوں رون پے گئے ہو انہیں اچانک آپ نے فرمایا ایک مرید دے تے میری نگاہ پئی ہے عالم برزخ دے اندر او کو عذاب پیا ہوندے پچھا او دی اولاد جڑی ہے او گناہ دے اندر شامل ہے ہمیشہ او گناہ کریندی رہ لیندی ہے اور او کا پکار پیا کریندے ہے کوئی میڈا جڑا پچھوں رہ گیا ہوئے جڑا آج دے دن میرا کوئی سہارا بن پوندا ہوئے آج دے دن میرا کوئی آسرا بن پوندا ہوئے اور کہیں پاسوں کوئی آواز دا جواب نہیں آندا میں او دی کیفیت کو دیکھ کے حالت کو دیکھ کے میں رومن لگیاں کہ کچھ لمحے بعد او جوان دا مرن والے دا جن دی کیفیت کو دیکھ کے آپ اپنا روندے بیٹھے اس کا پتر آ گیا آپ نے فرمایا بیٹا تیرا ابا قبر دے اندر مشکل حالت دے وچ ہے مشکل ترین عذاب دے اندر ہے پیا تو عمل چنگے کر اماں تے ابے دی روح کو اشارے ثواب کر بخشش کر انہاں دے روح کو انہاں دے نام دا کوئی صدقہ کر خیرات کر کوئی کلمہ کلام پڑھ کلمہ شریف دا ذکر کر ذکر اذکار کر کے تسبیح و تحلیل پڑھ کے انہاں دے روح کو پہنچا جیویں گل کیتی تے بیٹے دی روح اپنا تڑپی اتھائی ہے کہ خواجہ حسن بصری رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ میاں بیا خوش ہے نہیں آندی تے اللہ دا نام جڑا آندے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ای نام دا ورد کر کے جتنی مرتبہ خوشی دے حالت اندر ذکر کر سکتے ہیں یعنی سکون دے نال ذکر کر سکتے ہیں یہ ذکر کر کے بیا تے کو کش ہے بھی نہیں آندی تے ایو ذکر اپنے اپنے دلوں کو اشارے ثواب کر اللہ ان دی مغفرت کر چھوڑے سے تو عزیزان گرامی جے ویلے حضرت خواجہ حسن بصری رحمۃ اللہ علیہ نے گل کی ہے تو آپ دی گل کو سن کے او نوجوان رہ گیا اللہ اللہ کریندہ رہ گیا ذکر کریندہ رہ گیا سبحان اللہ الحمدللہ کلمہ شریف پڑھدیاں آخرکار آدھے سونا میں ذکر جتنا کیتا ہے دا ثواب تمہاری ملکیت کرے نا تو دعا فرماؤ حضرت خواجہ حسن بصری رحمۃ اللہ تعالی علیہ دے بارے لکھ دے شان اولیاء دے اندر کہ آپ دی ذات پاک نے او کلمہ پڑھیا ہویا ذکر اذکار سنا کیتا ہویا اس بچے دا او دے ابے دی روح کو جنا ایصال ثواب کیتے چند لمحے بعد ہی حضرت خواجہ حسن بصری رحمۃ اللہ علیہ نے اپنے نگاہ ولایت نال ملاحظہ فرمایا اٹھے نے انہاں ابا جنت دی سیر ہو رہا ہے تو معلوم کیا کہ اولاد دا عمل کرنا چنگا اماں تے ابے دی واسطے بخشش دا ذریعہ بن ہے اگر اماں تے ابا دنیا دے تے ہون تے اولاد چنگی ہوئے تو خدمت گزاری دے اندر وقت گزرے دیئے اگر اولاد بری ہوئے تو دنیا تے بھی اماں تے ابے دی روح تڑپ دیئے تے قبر دے اندر بھی ون کے تڑپ دیئے اس واسطے دعا مانگی کرو اللہ ہر مسلمان کو اولاد دے تے چنگی دے تے سونی اولاد ہوئے آؤ میرے عزیزان گرامی اللہ نے قرآن کے اندر جڑا بیان فرمایا نا کہ مجھے آیت کریمہ دا کچھ حصہ تھوڑے سامنے تلاوت کی تھے اس سے ضمناً دو چار گالی کرنے ہیں جو وقت کل خانی دا انشاءاللہ ٹائم ہوتے ختم شریف پڑھ سو پریشان نہیں ہونا کہ وقت جناب بعض اوقات آدم بھی زیادہ ٹائم ہوتے گھن ویلن انشاءاللہ کوئی ٹائم ہوتے نہ نے سو تھوڑا جے تو ذوق بنا تاکہ قرآن و حدیث نہ تو واز سن سکے اللہ تے کتبے کو عمل دی توفیق عطا فرماوے ایک باری اللہ دنا بلند کرو میری طبیعت کو خوشی کبھی آوے نعرہ تکبیر اللہ رب العالمین نے
امت ابے دی شان دے اندر قرآن دے اندر کئی مقامات کے بیان فرمائے، تفسیرہ کیا کرے سامنے میں بیان کرا، لیکن سنو ذرا توجہ دے نال مختصر تے بہترین نقطہ جتا اللہ اپنی عبادت دا حکم دیتا ہے اون مقام تے اللہ نے ماں پیو دی خدمت دا حکم دیتا ہے۔ کائنات کے اندر جتنی انسانات ہیں، جتنی انسانیت کو اللہ نے پیدا کیتے ہیں، جتنا بھی ہے اتنی آقا اللہ دی ذات پاک دی عبادت مسلمانوں دوتے جو فرض کی گئی ہے، اہم عبادت صدقہ خیرات، نفل عبادت، ریاضت، یہ ساری چیزاں ہٹ کے جتنا فرضی عبادت کا حکم ہے اللہ دی ذات پاک نے اتھے امت ابے دی خدمت گزاری دا حکم عطا کیتے ہیں۔ اور اللہ کے قرآن دے کول پوچھ دے ہیں کہ اللہ دی ذات نے ماں پیو دی خدمت مدد کرم دا صلہ قرآن دے اندر کیا بیان فرمایا ہے، اچھی آواز نال آکھو سبحان اللہ۔ آؤ میرے محبوب دے غلامو، اللہ رب العالمین نے قرآن دی آیات نازل فرمائی، دوجا سپارہ قرآن دا اللہ نے فرمایا محبوبا جگہ تیرے نوکر تیرے غلام تیرے سامنے لائے کے تیرے کول سوال کرے لیکن یسألونکا ماذا ينفقون، قرآن سن دے دل ٹھرے تے آکو نہیں ایمانی سارے مل کے آکو ماشاءاللہ اتواری سبحان اللہ میرے مرحوم مغفور حاجی محمد انور صاحب کو فائدہ دے سی آکو مل کے سبحان اللہ۔ مقصد بھی جو گن کے آئے جو مرحوم دی بخشش دی ہوئے عزیزان گرامی اللہ دی ذات نے قرآن کے اندر فرمایا محبوبہ جڑے کملے بولے والے بیٹھے تیرے کول پوچھنا کریں سوال بیٹھے کریں کہ اے اللہ دا پاک محبوبہ اے دسا اساں سویر تو بیٹی شام تک جڑی نوکری کریں ہیں مزدوری کریں ہیں محنت مشقت کریں ہیں یہ ساری کمائی دا حقدار سب تو زیادہ دنیا دوتے کون ہے؟ اللہ دے قرآن نے بیان فرمایا، اللہ فرمایا جبریل ون میرے محبوب کو آگ جا محبوبہ اے جڑا پوچھ دے بیٹھے لی انہوں کو جواب دے جا قل ما انفقتم من خیر، میں کہا کہ قرآن تو کچھ چنگا لگتا ہو سی لیکن تو ساتھ ہو سکتا ہو سر جنوڑے سنا لیکن قرآن انہوں بھی چنگا ہے اچھا کو قرآن دی منزل بڑی آسان منزل ہے جائے ادھر محبت کی تھی نہ دنیا تے چھوڑے سی نہ قبر چھوڑے سی نہ معاشر دی یار چھوڑے سی جنہ قرآن دے نال یاری لئیے نا انہاں دا بیڑا پار تھی گئے۔ آؤ میرے محبوب دے غلامو اللہ دی ذات نے قرآن دے اندر فرمایا محبوبہ جرا اے پوچھنا چاہے نے پوچھن تیرے کول سوال کرن انہاں کو جواب دے دے انہاں کو آگ سب تو بہترین جا جڑی تواڈے رزق خرچ کرن دی ہوئے فللوالدین ساریا نالو پہلا تواڈی جائیداد تواڈی وراثت تواڈی مال تے زر تواڈی محنت تے مزدوری دی کمائی حلال دی جڑی جا تے خرچ کیونی ہے سب تو بہترین جا تواڈی اماں تے ابا۔ قرآن آتے قرآن میں نہیں ہے ذرا قرآن کی بات سنو فللوالدین ساری نالو چنگیا جاوا مسجد بھی چنگی مدرسہ بھی چنگا نہر میں دی پانی نلکا بنائے اے بھی چنگا رستہ چھوڑی چاہیے بھی چنگا اے ساری چیزیں چنگیا ہی نہیں پر اللہ دا قرآن دے ساری نیکیاں نالو اے نیکی تیرے واسطے زیادہ چنگی ہے جڑی ابے دی خدمت گزاری کھڑا کرے ہیں جڑی اماں دی خدمت گزاری کی تھی ایک جوان حضور دی بارگاہ دے اندر آ کے بیٹھے تھیا اکھی وچوں ہنجری میں لڑدیا پئیل جویں ساون مہینے دا بدلا پیا برسدا ہوئے جوان روندا بیٹھی آمنہ دلال نے فرمایا غلام حال سنوا کتنی دیر تھی گئی ہے میری بارگاہ دے اندر آیا ہویا ہے جڑے ویلے تے کو دکھے بھی تو روندے بیٹھے وجہ کیا ہے آدھے سونا ماہیا میں روندا ای واسطے بھی منت مندی آمی میری اے مقام میرا پورا تھی ونجے میں جنت دی درسال کو بوسا جیسا پوری تھی ونجے میں جنت دی درسال کو بوسا جیسا آپ نے فرمایا غلام والحال سنوا آدھے سونا ماہیا اللہ نے میری اتنی آس پوری کی دیئے ہن جنت کا سکن پارے آسمان کو پارے اونجا رکھ میں پہنچ نہیں
سکدا جنت دا منظر تمن سی دکھایا ویسے قیامت والی دہاڑ جے ویلے جنت دے مستحق بنسو ہن منت پوری کرنی ہے مکو حکم فرماؤ میں کیا کراں آمنہ دلال نے فرمایا حال سنوایا تیری اماں زندہ ہی بھی آج سونا اماں جی دیئے حضور نے فرمایا ولی میں کر وضو چکر پاک صاف دی گئی تر لا کے خوشبو لا کے ون اپنی اماں دے پیرا دوتے پوسا دے جا تیری منت ادا تھی ویسی جنہ کو ماں منال پیار ہے وہ بلیس شک اندے وچ کوئی خان تے ملک ہونا نگال کوئی نہیں اماں دی خدمت گزاری ہر قائدہ تے ضروری ہے جنہ کو ماں منال پیار ہے وہ بولو ایک باری سبحان اللہ اللہ حضور دے غلام حضور نے فرمایا میاں وانے دے منت پوری کرنا چاہنے وہ اپنی اماں دے قدم تے بوسا کر چاہ ایویں سمجھی میں جنت دی درسال کو یہ میں سمجھے کہ وہ جنت دی درسال کو بوسا پیا دینا یہ واسطے عاشق بول پہنچے کہیں یاد ہے ہوندا ماں پیو آسرا زندگی دا ہوندا ماں پیو آسرا زندگی دا تے تو پڑھ کے دیکھ ذرا قرآن یعقوب نبی کے پتر دی رہا منگدا یار امانے ہوندا ناراض او پیو جیتے نہیں ہوندا راضی رب رحمانے اندی نیکی کوئی قبول نہیں یہ مالک دا فرمانے آمنہ دلال ایک جاڑے مسجد نبی دی اندر حدیث مشکا شریفیہ بیان کرنا جہد راوی حضرت سیدنا ابو حریرہ رضی اللہ تعالیٰ حضور دا صحابی حضور علیہ السلام نجات پاک موجود ہیں مسجد نبوی دا سین مدینہ دی دھرتی ہے مسجد نبوی دے اندر آمنہ دلال موجود بھی حضور منبر دوتے موجود ہیں میرے آقا دی ذات پاک خطبہ بیٹھے انشاء فرمینے اللہ دی قسم جنہ محبوب بولے ہاں اللہ قرآن بھیجے دا تیرا میرا نبی زبان تو حلاوے ہاں اللہ قرآن بنا چھوڑے دا تیرا میرا پاک محبوب جے امامہ شریف جامن ہاں اللہ قرآن بنے دا تیرا میرا محبوب اگر جے کو نگل دے اندر کوئی ہار پاوین ہاں سجاوین ہاں کوئی سہرہ پاوین ہاں کہ اللہ قرآن میں محبوب دی ہر ادا قرآن نے بھی تو ثابت کر سکنا 30 پارے دے اندر اللہ ذات پاک میں محبوب دی ہر ادا حتیٰ کہ اتنے تک بھی یہ قرآن کے اندر اپنے بعد دے اندر محبوب دی ذات ہوئی تھی آپ لوگ ایک لمحہ واسطے چپ خاموش ہو گیا وقت کچھ دیر بعد بولے وقت خاموش ہو گئے وقت بولے حضور کی زبان مبارک میں جملہ کی تھی لبائے مبارک جملہ کے اندر آئے آمنہ دلال نے فرمایا راغم الفو اجودینات خاک علود تھی ونجے ترائے مرتبہ حضور نے فرمایا اودینات خاک علود تھی ونجے اودینات خاک علود تھی ونجے صحابہ کرام موجود ہانی جرا محبوب کی زبان مبارک کوئی الفاظ لکھ لے ہوئے سن لے اٹھی کھڑن کئی کو ہمت کے جرت نتی دیئی جدا حضور دی بارگاہ دے اندر سوال کرنا ہوئے آئی میں ہاتھ پن کیا دے
یاد کروں تے ادب دے نال کروں محبوب دا ذکر کروں تے ادب دے دے اللہ قرآن دعا الرسول بینکم کا دعا عبادکم کا انہیں میرے محبوب کو نہ سجا کو لکھ نہیں پہ کچھ نہیں جب تو محبوب دی بارگاہ آنا ہوگا ہاتھ جوڑے بلکہ اتنا بھی قرآن کے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنو ایمان والے ہو جب میرے محبوب دے کول آمنا چاہو کوئی گل پوچھنا چاہو اذا ناجیتم الرسول فقدموا بین یدی نجواکم صدقہ کام کر کے بتایا کرو الغرض ٹائم نہیں میں پاس نہیں ہونا چاہتا ذرا توجہ دے نال سنی جنا حضور نے گل کیتی ہے حضور نے غلام میں اٹھی کر دے میں توجہ کر حضور نے فرمایا یا غلام حال سنا اج سونا اجازت دو کچھ سوال کرنا چاہنا محبوب نے فرمایا غلام واسطے صحیح کیڑے سوال کرے نے میں محبوب کے کوئی اجازت دینا ہن جے ویلے جوان نے سوال دی اجازت گن کی دی ہے امنا دلال نے فرمایا پوچھ کیا پوچھ رہے آدھے سونا مائنہ جیتے بارے فرمے دے بیٹھے راغب الفہو ادھی ناک خاک قلود تھی وننے میں پوچھنا چاہنا جیدے حق دے اندر پاک دعا دے کلمے امنا دلال دی زبان تو تھی ادا تھی کمل کیا او آدمی سلامت رہ سکتے کدئی نہیں کدئی رہ سکتا ہمیشہ دلیلوں خوار تھی ویسیاں عرض کی تھی سنیا او جوان کیڑا جوانے دے بارے بدعا کے کلمات بیٹھے ارشاد فرمے دیو آمنہ دلال نے فرمایا قیل من یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا لوگو او دینا خالو خاک علود ہو ونی من ادرک والدی جے اپنے والد کو یا والدہ کو ان الکبر احدہما او کلاہما ان دوہے دے وچ ہک کو یا دوہے کو پاگی تے اپنی زندگی دے اندر تے انہاں دی تابعداری تے خدمت گزاری کر کے ثم لم يدخل الجنہ اللہ کو جنت خرید نہیں کر سکیا اودی ناک خاک علود تھی یاد رکھیں میں اپنے پیدا نہ قرآن اللہ نے پاک محبوب کا فرمان ہے اگر اپنی نمازاں روزے زکات صدقہ خیرات ہر نیکی دا عمل اگر مقبول کراونا چاہنا امت اپنی خدمت گزاری جے تک راضی نہ تھی سی رب راضی نہ تھی باوے کچھ دا کچھ بھی تو ملے محبوب ذات پاک نماز اصل کی روایت سمجھ اللہ کی ستا حضرت ابن عباس حضور کے چچا ذات بھائی جلیل اور روایت کرنے کہ ہکڑے آمنہ دلال آئے آمنہ دلال میں مسجد نبی دے اندر موجود ہے دیگر دی اثر دی نماز ادا فرمائی نے نماز ادا فرماون تو بعد اندر آمنہ دلال جو ہی سلام پھیرسنا سلام پھیر کے وقت حضور دی عادت مبارک آئی جدا نماز تو سلام پھیرے نہ تے وقت روح کے انواری میں غلام اول پھیر چلی میں جو سامنے تھا نا یہ محبوب دی اکھا وچ آنسو ہن پے حضور دی اکھا وچ اترو ہن پے ایویں پے برسدے ہن ایویں پے جویں موتی یا لڑیاں بھرید بھرید کے نکلدیاں پئیاں ہون ایویں اپنا موٹے موٹے آنسو حضور دی اکھا وچ برسدے پے ہن تے برسدے پے ہن تے حضور دے غلاماں نے ڈٹھا تے آمنہ دے لال کروندا ہویا اللہ دی قسم ہے جنہ کو جن نال پیار تے محبت ہوے نا اودی تکلیف کو برداشت ہوے نہیں کر سکتا صحابہ محب ہن محبوب ہاں جڑے محبت تے پیار کریں دے ہن جڑا ڈٹھے نے محبوب کو روندا ہویا نا تے صحابہ کرام بھی روون لگ گئے حضور نے پوچھا فرمایا کہ لوگو میں تے روواں پر تساں کیوں روندے بیٹھے آکے نے سونا سا کوئی پتہ نہیں اسا توہاں کو روندا ہویا ڈٹھے معلوم تھیندے کوئی امت دے واسطے کوئی اللہ دی ذات نے کوئی شدید یعنی درد والی آیات نازل کیتی ہے ای واسطے روندے بیٹھے ہو نہیں حضور نے فرمایا تسا ای گال کو نہ دیکھو تسا دسو رونے کیوں آگے سونا رونے ای واسطے ہے جو تسا رونے ہو تو آڈا روڑ ساڑے کلو برداشت نہیں ہو سکیا حضور نے فرمایا چپ کرو پر حضور دے اترو رکتے نہ حضرت ابن عباس فرمائیں گے سبھی چاہ سے سامنے دیکھتے بیٹھے ہیں محبوب رو دے بیٹھے رونن راج رونن
کیونکہ جنہ محبوب دی چہرے تے تدید لئی ہے نا انہاں کو پوچھ کے دیکھو جو محبوب امت دے غم وچ کتنا روندا تے کیڑے حال چ ہوں گا محبوب ای واسطے عاشق رسول نے لکھیا او جنہ دید مدنی ماہی تے لئیے او جنہ دید مدنی اے ماہی تے لئیے او جنہ دید مدنی اے ماہی تے لئیے انہ کن دے دیندی چادر نہیں لٹائیے او جنہ دید مدنی اے ماہی تے لئیے او جنہ دید مدنی اے ماہی تے لئیے انہ کن دے دیندی چادر نہیں لٹائیے او جنہ دید مدنی سبحان اللہ اچھی بات جناب سبحان اللہ بولے کوئی ہن محبوب دی ذات پاک موجود ان ٹائم نہیں بجدا وے ٹائم میں گل مکاواں ذرا توجہ دے نال سننی ہے محبوب دی ذات پاک نے جے ویلے پوچھنا کیتا تساں کیوں روندے ہو عرض کیتی سونیا تساں روندے ہو تے اساں رون پے گئے حضور چخماش نہیں تے حضور اپنا روندے بیٹھے ہن کہہ دی ہمت نہیں پوندی جو اٹھی کے حضور دے کول پوچھیا کہ سونا تساں کیوں روندے بیٹھے ہو سارے خاموش ہر صحابی دی اکھاں وچوں ہنجو پیا نکل دیا پر آمنہ دے لال بیٹھے تھے ایک جوان جندا نام عمر فاروق جڑی حضور دی منگی ہوئی مراد ایک مرید دے دیا مراد مرید وہ ہے جڑا تر کے ونگے دس کے بیعت کرے مراد وہ ہے جو پیر صد کے بیعت کرے جناب عمر کو اللہ دے پاک نبی نے صدق کے جناب غلام بنایا ادھی رات دے ٹائم کو دعا منگی ہاتھ دعا دے اٹھن عرض کی تیر مولا اے دو عمر مکے دے اندر نہ دل جیڑا عمر تے کو پسند ہوئے وہ عمر میں محمد کو عطا کر بولو دو عمر ہے تے ایک عمر میں سویر جو تھی ہے نا ایدو اینا دی میٹن تھی ہے سو اٹھ دے ساتھ نام سے بندہ تھوڑا واقعی عمر اٹھی کھڑے عمر بن خطاب اٹھی کھڑے کہ وہ جہلا سو اٹھ بھی دے سے جنہیں وعدے کرے گا بیٹھے دے سے تو میں یہ کام کرے گا پر یہ تو نہ پتہ ہاں جو ویسی سے وقت کامی بھی بڑھ ویسے یہ ٹور پودے الگل کلوار بیان ٹور پودے جب راز وچ ویندے نا صحابی مل ویندے آدھے عمر کیا معاملہ بڑھائی بنے آدھے آج بینا وہ نبی کو جڑا سارے خداووں کو بھٹا کو پورا بلا آدھے آدھے خلاف اللہ دی عبادت کرو جڑا وحدانیت اعلان بٹھا کریں دے معاذ اللہ ان کا سر قلم کرے نا الغرض ہوا کہ میاں اٹھا نہ مان پہلے اپنے گھر کو تو سنبھال جب لا کے کیا کی گیا کہ تیری ہمشیرہ تے تیرا بہنوں وہ نبی کا کلمہ پڑھی کرے الغرض جب ہوتا گیا معاملہ بن گیا پیچھے آیا جو صحیح نا معبود دے درد ہوتے جڑا قرآن سنے سی قرآن سنن تو بعد اندر کیا معاملہ بنے بہرحال سنو ذرا توجہ کرو او عمر کی اٹھی کر دے آدھے سونا اجازت دے سوال کرنا حضور نے فرمایا عمر کیا دے آدھے سونیا کیا کوئی سارے غم میں کوئی آیات نازل تھی شدید عذاب والی کوئی منزلہ مشکلات تھی گئی کیا معاملہ ہے کیوں بیٹھے رو دے ہو آمنہ دلال نے فرمایا عمر بیون میں محمد رسینا فرمایا عمر کوئی وحی نازل نہیں تھی سونا روندے کیوں ہوئے حضور نے فرمایا جرا نماز دی آخری اتحیات دے اندر بیٹھا سلام پڑھن دے قریب پھیرن دے قریب آیا کلمہ کلام پڑھے امی اون دے اندر جڑی دعا اللہ نے نازل فرمائی ہے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب آیات پڑھی ان دعا مدد پڑھ مندا بیٹا نماز دی حالت دے اندر میں کو اپنی اما آمنہ دی یاد آ گئی ہے جے میں کو پیٹ دے اندر رکھ کے تو نہ کئی مہینے ٹر دی آئی اچھی جکی یاد تے ٹرے ہا دے قدم تلے رکھیا تے آرام نال تے چڑھیا تے آرام نال حفاظت کرے دی آئی اج میں کو اما آمنہ دی یاد آ گئی ای واسطے میں محبوب اللہ
حضور دے غلام فرمیندے نے ابن عباس حضور دی ذات پاک روندے بیٹھے ہیں روندے بیٹھے ہیں کی روندے روندے ہوئے چاہ دے اوتے حضور یکدم میں کھڑے تھی گئے حضور نے میں دعائیں ہاتھ اٹھائے آپ نے فرمایا میرے غلاموں تساں بھی اٹھ کھڑو اٹھ کے چلو میں محمد نال میں اپنی اماں دی مزار دے اوتے حاضری دینا پیش دینا اپنی اماں دی قبر دے اوتے وینا تساں بھی میرے نال جلو حدیث پاک دے فاضل سردار نبی صلی اللہ علیہ وسلم اللہ ام قبر حضور جڑا اپنی اماں دی قبر دے پہنچے نا مقام ابوا دے اندر تیرے میرے نبی دی اماں دی مزار ہے جڑا کرے خدا گھر بھی ونجے نا مکے تو ونجے نا مدینے والے پاس درمیان دے اندر مقام ابوا ہے کاندے راہ دے وچ اوتھے تیرے میرے محبوب دی اماں دی مزار ہے جے اللہ موقع دے وی تاں خالی نہ ونجے جی محبوب نے کھڑ کے دعا منگی ہے اوے دعا محبوب دی اماں دی مزار تے حاضری دتی دیویں تے محبوب دی اماں دی خاطر اپنی دعا بھی منگی بہرحال یہ لمبی چوڑی گل ہے گل مختصر عرض کراں حضرت ابن عباس فرمیندے سبقا جدا سا اماں حضور دی اماں اپنی اماں دی قبر دے تے تشریف گھن کے حضور راضی ہوندے سبقا حدیث پاک دے سبقا حضور روندے رہ گئے حتیٰ کہ اتنا روندن کہ حضور دے رومن کو دیکھ کے وا اب کا جتنے صحابہ نالا سارے دے سارے رومن کر گئے حضور نے دعا بھی فرمائی رونے بھی صحیح معلوم کیا اماں تے ابے دی قبر دے تے ونجنا اے تیرے میرے پاک نبی دی سنت بھی ہے تے محبوب دا حکم بھی ہے انہاں کو آکو نا پیچھے نہ چھوڑیا کر ہر لمحے یاد کیتا کر جتنا یاد کرے سے انشاءاللہ اتنا دنیا دے تے رنگ لگسی چھڑیاں دی چھاتی آہی اے چھتیران کھجور دے دی دنیا اے جلوے حضور دے دی دنیا اے جلوے حضور دے چھڑیاں دی چھاتی آہی چھڑیاں دی چھاتی آہی اے چھتیران کھجور دے دی دنیا اے جلوے حضور دے اے تدیانا بسکر سرانا کبال دا پتھرات دیرا مئی آمنا دلال دا بلند آواز نعرہ رسالہ اونچی آواز سارے نعرہ رسالہ اوے تدیان بسکر سرانا کبال دا پتھرات دیرا مئی آمنا دلال دا وہ آندے جو لوگ دیکھن ہن دور دور دے دی دنیا جڑے دیکھیں تو انہوں کو پتہ ہے جنہوں نہیں دکھا اللہ انہوں کو کوئی نہ دیکھا ایویں رل کے جیوہ دی تکڑے پڑھ گئے ہوتے اللہ کرے ایویں کوثر تسکین دے خاندان نال ہوئے تیویں رل کے نعت بھی پڑھو تیار دے مزار دے حاضری بھی ہوتے روزے رسول سے کھڑ کے گنبد خضرا دیا زیارت بھی کرو بس آخری فکرہ ٹائم کی گئے تو کوثر فقیر نے 6 کرتے لکھے ہاں فرمیدن میں بیٹھا ہوں مسجد نبی دے اندر تو تے بہ کے نعت لکھدا بیٹھا ہوں تے ایک جوان آ کے بہ جا دے کوثرا نہ اتھا چھوڑے نہ اتھا چھوڑے اتھا ہی کرے یہ گل کرنا بیٹھے آپ نے فرمایا اچھا میاں تو چپ رہے میں اپنا کام کرنا پیچھے اتھا ہی لکھا میاں نہ اتھا چھوڑے دے تو سجنا اتھا چھوڑے دے ہن سنو کوثر فقیر کیا کہ اتھا کہہ کے جڑی گفتگو کی تے مسجد نبوی دے وچ سامنے گنبد خضرا اتھا ہی بیٹھ کے پیچھے یہ کچھ زیادہ بیٹھے اے کوثر فقیر دا کیڑا قصور ہے جو کچھ آدھے مدنی اللہ دا نور ہے وہ جھڑے تے جڑ ویندن اوتے مارن تے ٹر پوندن میرے تے ناراض نہ تھی بنا بنا بھول گئے وہ جھڑے تے جڑ ویندن اوتے مارن تے ٹر پوندن اے سکے لنگور
اے جلوے حضور دے حسن دشا شاہی قائم رہی تے آباد رہی استانا خالق اکبر تیری شان ودھئی تھیا دو جگ تے دیوانا تے استان دی رب شان ودھئی پیا جھک گئی کل زمانہ خوص خد اقبال دربار سجا پاک سنین دنانا لانگی آمی میرا مدنی سیاں میں بھی دو یا کلمات پڑھتا ہوں نا لانگی آمی میرا مدنی سیاں تے جڑا میں تے موت سوار ہوئے وہ جڑے بدھ وچ جی کئی سال رہا کہ تو کوچ کرن دا وار ہوئے جدا موت والی سکرات لگیوں پیچھے ہر سجا